الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ یا ایہا الذین آمنوا اے ایمان والو کتب علیکم الصیام فرض کر دیتے گئے تواڈے تے روزے کما کتب علی الذین من قبلکم جس طرح فرض کیتے گئے تواڈے تو پہلیاں لوگاں تے لعلکم تتقون تاکہ تسی متقی پرہیزگار بن جاؤ۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم رب زدنی علما اللہم وفقنی لما تحب و ترضا۔ اللہ ربی لا اشرک بہ شیئا۔ سب تعریفاں اللہ رب رحمان واسطے جو تعریفاں دے لائق ہے اور ساری کائنات دا خالق اور مالک ہے۔ مدبر الامور اور ان اللہ علی کل شیء قدیر میرا اللہ حمداں ثناواں تعریفاں کبریائیاں تو بعد درود و سلام ان گنت لا تعداد بے شمار سرور نبیاں سید کون و مکان شفیع آسیاں امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے واسطے واجب الاحترام میرے بزرگوں، ساتھیوں، عزیز بھائیوں، انسان دی زندگی دا سفر کدے معمول دے مطابق اور کدے معمول تو ہٹ کے انسان دی زندگی دا سفر کدے بھرپور مکمل تیاری دے نال اور کدے بائی چانس اچانک سفر زندگی دا انسان دا شروع ہوندا ہے۔
بعض سفر ایسے ہوندے نے کوئی 10 میلاں دا سفر، کوئی 50 کلومیٹر دا سفر، 100 کلومیٹر دا سفر یا 1000 کلومیٹر دا سفر، یا بائی ایئر یا باہری بیڑے دا سفر، ہزاراں میلاں دور انسان سفر تے پہنچ جاندا ہے۔ اور اس سفر دا انسان نو چونکہ علم ہوندا ہے او دے مطابق او تیاری کردا ہے۔ او دی جیب دے اندر دنیا دا مال ڈالراں دی صورت اندر، ریال دی صورت اندر، پاکستانی روپیے دی صورت اندر او اپنا زاد سفر، اپنا خرچ جڑا ہے وہ انتظام کر کے لے کے جاندا ہے۔ اور پھر اس سفر تو انسان دی زندگی ہوئے تے واپسی دی امید بھی ہوندی ہے، لوگ واپس بھی آندے نے۔ کوئی ایک دن دے اندر واپس موڑ آندا ہے گھر نوں، کوئی ہفتہ مہینہ بعد گھر نوں واپس موڑ آندا ہے، اور کئی بیرون ملک گئے مہینہ 2 مہینے، سال 2 سال 3 سال تو بعد واپس گھراں نوں موڑ آندے نے مسافر۔ لیکن زندگی دا ایک سفر ایسا ہے کہ جڑا سفر انسان دا اپنے انہاں قدماں تے نہیں ہوندا، او دا سفر موٹر سائیکل یا کار تے یا کسی بڑی کنوینس تے سفر نہیں ہوندا۔ وہ سفر اس انسان دا ایک چار پائی تے ہوندا ہے تے لوگاں دے کندھیاں تے چل کے جا رہا ہوندا ہے، اور وہ سفر کوئی بڑا لمبا نہیں۔ اپنی بستی دا یہ اندازہ لگا لو کہ میرا خیال ہے کہ تقریباً 1 فرلانگ بھی شاید یہ سفر نہ بندا ہووے، اور یہ 1 فرلانگ دا سفر جڑا ہے کسی نے 20 سالاں چ طے کیتا ہے۔ یہ 1 فرلانگ دا سفر جڑا ہے سڑک وال جاندیاں رستے چ ایک قبرستان دی آبادی نظر آندی ہے، میں اتھوں تک دے سفر دی بات کر رہے ہیں۔ یہ سفر انسان 20 سالاں چ کردا ہے، یا یہ سفر انسان دا 30 سالاں چ مکمل ہوندا ہے، یا یہ انسان یہ سفر 50 سالاں چ مکمل کردا ہے، 17 80 یا 100 سالاں چ یہ سفر مکمل کردا ہے۔ لیکن اس سفر دی تیاری ایسی ہے کہ غسل بھی آپ نہیں کر سکدا، غسل بھی کسی نے دینا ہے، اور انہوں لباس بھی کسی نے پہنانا ہے، اور پھر جدوں اس لباس دے اندر ڈھک کے چھپا کے اوپر نیچے کو 2 کھیس دے کے کپڑے
ਜਦੋਂ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ ਹੁੰਦੇ ਨੇ ਲੋਕ ਔਰ ਇਹਦਾ ਇਹ ਸਫ਼ਰ ਜਾਰੀ ਹੈ ਤੇ ਇਹਦੀ ਜੇਬ ਦੇ ਅੰਦਰ ਇਹਦੇ ਕੋਲ ਨਾ ਤੇ ਦੁਨੀਆ ਦੇ ਡਾਲਰ ਨੇ, ਇਹਦੀ ਜੇਬ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਤੇ ਕੋਈ ਰਿਆਲ ਨੇ ਔਰ ਨਾ ਕੋਈ ਪਾਕਿस्तानी ਕਰੰਸੀ ਇਹਦੀ ਜੇਬ ਦੇ ਅੰਦਰ ਹੈ। ਜੇਬ ਦੇ ਅੰਦਰ ਕੀ ਹੋਣਾ, ਇਹਦਾ ਲਿਬਾਸ ਐਸਾ ਹੈ ਕਿ ਜਿਹਨੂੰ ਜੇਬ ਵੀ ਨਹੀਂ ਹੋਣੀ। ਕਿਸੇ ਬੇਟੇ ਨੂੰ ਫਿਕਰ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਬਾਪ ਦੇ ਇਸ ਲਿਬਾਸ ਨੂੰ ਮੈਂ ਜੇਬ ਲਗਾ ਦਿਆਂ। ਕਿਸੇ ਬਾਪ ਨੂੰ ਫਿਕਰ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਬੇਟੇ ਦੇ ਇਸ ਲਿਬਾਸ ਨੂੰ ਮੈਂ ਜੇਬ ਲਗਾਵਾਂ। ਕਿਸੇ ਭਾਈ ਨੂੰ ਫਿਕਰ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਭਾਈ ਦੇ ਇਸ ਲਿਬਾਸ ਨੂੰ ਮੈਂ ਜੇਬ ਲਗਾ ਦਿਆਂ। ਚਲੋ ਜੇ ਜੇਬ ਨਹੀਂ ਲਗਾਏ तो कम अज़ कम मैं ये इस लिबास के अंदर को वायलट रख दियाँ, कोई डॉलर कोई रियाल कोई रुपया करंसी पा के है जी, कोई मैं बटवा ये नाल रख दियाँ, ऐसा कतन नहीं हुंदा। और फिर उथे 2-4 हरफ जो जनाजे दे पढ़न तो बाद अंदर एक घड़े दे इनू उतार दिता जाता है और ये अप टू डेट और ये सरकार ये जवान ये चौधरी ये सरमायादार ये लैन लाठ जिहड़ा जिंदगी ते कदे अपने कपड़ियां ते मिट्टी ते धूड़ बर्दाश्त नहीं सी ना करता, अज ये वजूद ते मना मिट्टी सुट दी जाती है। ते बल्कि बड़े प्यार वाले बड़ियां मुहब्बतां वाले लोग जेड़े कईयां नहीं ना फड़ सकते वो भी आंदे ने चलो भी 3-3 बुक जेड़े ने ना ये उत्ते सुट दिओ। हुण ना इनू ना ये चाहन वालियां नू कोई फिक्र है कि इहदा लिबास गंदा हो रहा है, ये लिबास ते मिट्टी पी पैंदी है। तो जदों इनू अंदर लटा दिता गया ये ते मिट्टी पा दी गई है और फिर ये वास्ते कबर ते खलो के दुआ मंग ली गई। हुण अगला सफ़र जिहड़ा शुरू हुंदा है, रब दे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान दी रोशनी दे अंदर और मौजूदा माहौल दे मुताबिक और इस महीने की निस्बत दे नाल गुफ्तगू इंशाअल्लाह करने की कोशिश करांगा। दुआ फरमाओ कि मेरा अल्लाह सेहत व आफियत नाल मुकम्मल बयान दी तौफीक अता फरमा दे। और जेड़ा उथे जाके लेट गया, जिन्हों जाके उथे लटा दिता है, उन्होंने कोई महीना होया, उन्होंने कोई 1 साल होया, उन्होंने कोई 10 साल हो गए, उन्होंने कोई 50 साल हो गए, उन्होंने कोई 60 साल हो गए कि कईयां दियां कबरां दे निशान भी मिट गए। लेकिन ए एक फरलांग दा सफ़र तय करके वो मुड़ के पिंड वापस जे किसी दा कोई आया होवे तो दस्या जे। उन्होंने साडे कोल नहीं होना, ये हुण साडे विचों ही किसी दा नंबर लगना है तो असां उत्थे जाना है। तो मौलाना यज़दानी शहीद मरहूम रहमतुल्लाह अलैह अपने अंदाज के नाल कदे ये बोलिया करते सन तो पता की फरमाते होंदे सन, अल्लाहु अकबर कबीरा,
آندے نے ہویاں مدتاں وت کوئی آیا نہیں، مدتاں ہو گئیاں نے قبراں چ لیٹھیاں نوں، بیٹے نوں لوڑ پی گئی ہے، باپ سلامہ دین واسطے نہیں آیا، ਭਰਾ ਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਪੈ ਗਈ ਹੈ, ਭਰਾ ਉਹਦਾ ਕੰਧਾ ਬਣਨ ਵਾਸਤੇ, ਮੋਢਾ ਬਣਨ ਵਾਸਤੇ, ਬਾਜ਼ੂ ਬਣਨ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆਇਆ। ਹੋਈਆਂ ਮੁੱਦਤਾਂ ਵਤ ਕੋਈ ਆਇਆ ਨਹੀਂ, ਫੇਰਾ ਫਿਰ ਵਤਨਾਂ ਵੱਲ ਪਾਇਆ ਨਹੀਂ, ਕੁਝ ਪੁੱਛਿਆ ਤੇ ਹਾਲ ਸੁਣਾਇਆ ਨਹੀਂ, ਕਹੋ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾਹ। ਤੇ ਇੱਕ ਗੱਲ ਯਾਦ ਕਰਵਾਉਂਦਿਆਂ ਯਜ਼ਾਨੀ ਸ਼ੇਰ ਪਤਾ ਕੀ ਆਂਦੇ ਨੇ? ਆਂਦੇ ਨੇ ਦੱਸ ਇਬਰਾਹੀਮ ਖਲੀਲ ਕਿੱਥੇ, ਤੇ ਮੂਸਾ ਬਿਨ ਇਮਰਾਨ ਕਲੀਮ ਕਿੱਥੇ, ਸਾਡੇ ਹਾਦੀ ਨਬੀ ਕਰੀਮ ਕਿੱਥੇ, ਕਹੋ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾਹ। ਜਿਹੜੇ ਟੁਰ ਗਏ ਨੇ ਉਹਨਾਂ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਸਾਡੇ ਵਿੱਚੋਂ ਹੀ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨੰਬਰ ਲੱਗਣੇ ਨੇ ਉਹਨਾਂ ਤੱਕ ਉੱਥੇ ਉਸ ਕਬਰਸਤਾਨ ਦੇ ਅੰਦਰ ਸਾਡੀ ਵੀ ਨਾ ਜਾਣੇ, ਪਤਾ ਨਹੀਂ ਦੁਨੀਆ ਦੇ ਕਿਹੜੇ ਕੋਨੇ ਤੇ ਕਿਹੜੀ ਜ਼ਮੀਨ ਦਾ ਉਹ ਮਰਲਾ ਨਸੀਬ ਹੋਣਾ। ਕਬਰ ਕਿੱਥੇ ਬਣਨੀ ਹੈ? ਬਹਰਹਾਲ ਜਦੋਂ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਲਟਾ ਦਿੱਤਾ ਹੈ ਤੇ ਰੱਬ ਦੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਯਾਤੀਹਿ ਮਲਾਕਾਨ ਫਯੁਜਲਿਸਾਨਿ, ਦੋ ਫਰਿਸ਼ਤੇ ਆ ਜਾਂਦੇ ਨੇ ਇਸ ਕਬਰ ਵਾਲੇ ਨੂੰ ਆ ਕੇ ਉਠਾ ਕੇ ਤੇ ਬਿਠਾ ਲੈਂਦੇ ਨੇ। ਫਯਕੂਲਾਨ, ਤੇ ਉਹ ਦੋਵੇਂ ਫਰਿਸ਼ਤੇ ਸਵਾਲ ਕਰਦੇ ਨੇ। ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ ਉਹ ਸਵਾਲ ਇੱਥੇ ਮੈਨੂੰ ਵੀ ਜ਼ੁਬਾਨੀ ਰੱਟੇ ਯਾਦ ਨੇ, ਇੱਥੇ ਉਹਨਾਂ ਸਵਾਲਾਂ ਦਾ ਜਵਾਬ ਤੈਨੂੰ ਵੀ ਜ਼ੁਬਾਨੀ ਰੱਟਿਆ ਯਾਦ ਹੈ ਕਿ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੇ ਪੁੱਛਣਾ ਮਨ ਰੱਬੁਕਾ, ਦੱਸ ਤੇਰਾ ਰੱਬ ਕੌਣ ਹੈ? ਇੱਥੇ ਮੈਂ ਵੀ ਆਨਾ ਵਾਂ کہ میں کہہ دیاں گا میرا رب اللہ ہے، ملائکہ پوچھن گے من نبیوں کا، دس تیرا نبی کیڑا ہے، تے ایتھے تو بھی کہہ لویں گا کہ جی اے کیڑا ایڈا مشکل کم ہے، اے کیڑا کوئی ایڈا اوکھا کم ہے، اے نہیں ہوئی گل کہنی ہے کہ ساڑھے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اے کوئی مشکل نہیں، اے دے آسانے جے لفظ نے تے ایویں زبان تو ادا ہو جان گے۔ تے اگلا تیسرا سوال ہے، ملائکہ پوچھن گے ما دینوں کا، دس ہوئے قبر دے وچ آ کے لیٹن والے آ تیرا دین کیے، اور دس اے سوال دا جواب دے تیرا عقیدہ کی سی، دنیا تے کیڑے عقیدے تے رہ کے آئے، دنیا تے کیڑے مذہب تے رہ کے آئے ہیں، دنیا تے کیسا کردار نبھا کے آئے ہیں، دنیا تے کیڑے مذہب تے مطابق تو عمل کر کے آئے ہیں۔ حضرات آئیے ذرا توجہ کر دے جانا، اے سوال دا جواب بھی اج ایتھے بیٹھے ہیں دنیا دے اندر اسی شیخی مار کے کہہ دینے ہیں کہ یار اے بھی کوئی مشکل ہے کہ میں کہہ دیاں گا کہ میرا دین دین اسلام ہے، میں کہہ دیاں گا کہ میرا دین دین اسلام ہے، اللہ اکبر کبیرہ، لیکن انہوں پتہ نہیں کہ اے جڑا دین اسلام والا جملہ ادا کرنا ہے نا، اے جڑا دین اسلام دا لفظ ادا کرنا ہے کہ میں اے کہاں گا دین الاسلام، میرا دین اسلام ہے، میرا عقیدہ اسلام ہے، میرا مذہب اسلام ہے، کیونکہ میں کلمہ پڑھنا لا الہ الا اللہ محمد رسول اللہ،
میرا باپ بھی مسلمان ہے، میری ماں بھی مسلمان ہے، انہاں دے گھر وچ پیدا ہویا تے میں مسلمان ہویا۔ میرے گھر وچ پیدا ہون دے ویلے میاں صاحب آئے، مولوی صاحب آئے، انہاں آ کے تے کن وچ اذان کہہ دیتی ہے۔ دس والا میں مسلمان نہیں تے میں یہ لفظ نہیں کہہ سکتا کہ میرا دین اسلام ہے۔ میں والا یہ کیویں نہیں کہہ سکتا کہ میں مسیتے گیا قاری صاحب دے کولوں میں پڑھیا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ میں نہیں کہہ سکتا کہ میرا مذہب اسلام ہے۔ جدوں میں جوان ہویا تے میرے ماں باپ نے میرا رشتہ طے کر لیا۔ جدوں میں برات لے کے گیا مولوی صاحب آ گئے تے عام روٹین دے مطابق میں گل کرنا کہ دوسرے مذہب دے مطابق مولوی صاحب نے کیا پڑھ پتر 6 کلمے آندے نہیں؟ میں تے ادوں بھی سنا چھڑے سن۔ میں تے کہا سی پہلا بھی کلمہ، میں تے دسیا دوسرا بھی کلمہ، میں تیسرا کلمہ، چوتھا کلمہ، 5واں کلمہ، 6واں کلمہ، میں تے سارے کلمے سنا دیتے نے۔ تے کی خیال ہے کہ قبر وچ جا کے اجے بھی سوال دا جواب اوکھا ہے، اجے بھی قبر دے اندر جا کے سوال دا جواب مشکل ہے؟ حضرات ہاں مشکل ہے۔ میں دسنا کیویں مشکل ہے۔ ایتھے رٹ لے کوئی تو میٹرک دے پیپر اج کل کے ہوندے نے، 10ویں دے پیپر ہو رہے نے، کوئی ایک رٹیا سبق نہیں کہ جڑا ایتھے یاد کرنا ہے تے اوتھے جا کے تحریر کر آنا ہے، بلکہ انج ہوندا ہے کہ بچہ پڑھ کے پیپر دے کے جدوں واپس پہنچدا ہے نا تے ادوں اپنے اس کویسچن نو پڑھ دے تے اپنے سر ہاتھ مار دے یا میری عقل ہی ماری گئی ہے۔ مینوں تے اے بھی سوال ہوندا سی، مینوں تے اے بھی سوال ہوندا سی، اے بھی سوال ہوندا ہے۔ پوچھن والے پوچھیا پھر ایک سوال دا جواب لکھ کے کیوں نہیں آیا؟ کہندا یار کچھ سمجھ ہی نہیں آئی۔ او تے امتحانی سینٹر چ بیٹھ کے تے میرا سارے دا سارا علم ہی جاندا رہا، سارے دا سارا۔ اے تے دنیا دے لوگ نے امتحان لین والے، سوال کرنے والے دنیا دے لوگ نے، کوئی ٹیچر، کوئی ماسٹر، کوئی پروفیسر ہے۔ حضرات دنیا دے بندے نے، بندہ بھلا ڈرے تے کنہ کو ڈرے۔ حضرات توجہ کر ذرا، اے تے امتحانی سینٹر چ بہ کے تے اس طالب علم دا اے حال ہے تے جدوں قبر دی اس اندھیر کوٹھڑی وچ جانا ہے تے کلیاں بہنا ہے تے او 2 فرشتے آنے نے جنہ دی شکل بھی رب نے ویکھن والی نہیں بنائی۔ او شکل بھی اونا دی اس ویلے جنوں منکر نکیر کہندے نے، ڈراؤنا جا اونا دا معاملہ ہوئے گا، یعنی ایک بار روب معاملہ ہونا ہے تے تو کی سمجھنا ہے کہ میں کہہ لوانگا کہ میرا رب اللہ ہے؟ میں بڑا سوکھا کہہ دیاں گا کہ میرے نبی جناب محمد نے صلی اللہ علیہ وسلم، میں بڑا سوکھا کہہ دیاں گا کہ میرا مذہب اسلام ہے، میں بڑا سوکھا کہہ دیاں گا کہ میرا دین اسلام ہے۔ نہیں ویرا، اے بندہ اوہی جواب دے سکے گا جنوں اسلام دا پتہ ہوئے گا۔ ہن میں تینوں دساں کہ دین اسلام کی چیز ہے۔ توجہ کردہ جائی ذرا، رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مدینے دی مسجد اندر تشریف فرمانے، صحابہ دا اجتماع، ایک سفید سوٹ دے اندر بندہ آندا ہے تے انج معلوم ہوندا جویں مدینے دا رہائشی ہے، لیکن نبی دے یاراں وچوں کوئی بھی پہچاندا نہیں تے جاندا نہیں۔ بندہ اجنبی ہے لیکن
او دا لباس دس دے کہ جویں مدینے دا رہائشی ہے، نبی دے کول آ کے بہ جاندا ہے تے اونے آوندیاں بہن دا ادب دسیا۔ توجہ کریا جی، بہن دا ادب دسیا اونے پتہ کیویں؟ دوویں گوڈے اج مدے مار کے اتحیات دی شکل دے اندر مسجد دے وچ بہ جاندا ہے۔ اللہ اکبر، اے میں کیوں دسیا ہے؟ حدیث دے آخری الفاظ یہ نے کہ میرے آقا مدنی کریم علیہ السلام نے فرمایا ہے، اے میرے عمر جان ہے اے کون سی بندہ؟ عرض کیتی نہیں سونیوں، پہچانن دی کوشش کیتی ہے، پتہ نہیں چلیا کون ہے۔ آقا فرماندے نے فَإِنَّهُ جِبْرِيلٌ، اے جیڑا انسانی شکل وچ بندہ نظر پہ آوندا سی، اے رب دا فرشتہ جبریل ہے۔ آتاکم یعلمکم دینکم، اے آیا سی توانو تواڈا دین سکھان واسطے آیا سی، توانو تعلیم دین واسطے آیا سی۔ او جڑی فرشتے دی دتی تعلیم ہے، او دے وچوں سب تو پہلا تعلیم دا حصہ ہے ادب۔ تعلیم دا پہلا حصہ بولو، پہلا حصہ ادب۔ کہندے نا ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں، حضرات پہلا کرینہ ادب۔ مسجد کے اندر مقدس ترین جگہ دنیا کے اندر رب دا گھر، ایتھے بیٹھن دا تقدس انسان نو پتہ ہونا چاہیے، بیٹھن دا ادب انسان نو پتہ ہونا چاہیے۔ دو طریقے نے بیٹھن دے بھائی، یا تو اتحیات دی شکل بیٹھ جاؤ یا چوکڑی مار کے بیٹھ جاؤ، دو طریقے نے۔ آج جڑے بندے گوڈے کھڑے کر کے بیندے نے نا، شاید اگے بھی میں کئی بار دسیا ہوئے، میرے سونے مصطفیٰ نے منع کیتا ہے انج بہن تو، انج بیٹھنا جائز نہیں ہے۔ اللہ اکبر، طریقہ دسیا۔ جناب جبریل علیہ السلام آوندے نے تے انج اتحیات دی شکل چ بہ جاندے نے، اپنے اینا گوڈیاں تے ہاتھ رکھ دے نے تے میرے محبوب نو آ کے عرضہ کر دے نے، اخبرنی عن الایمان، اے محمد صلی اللہ علیہ وسلم منو ایمان دے بارے دسو، ایمان کی چیز ہے؟ تے میرے آقا فرماندے نے ان تؤمن باللہ وحدہ، اس اللہ نو ایک جام تیرا ایمان ہے، اور اللہ دے نبیاں نو اللہ دا رسول من دیا، او دا نمائندہ من دیا ہویا، اونا دے ایمان رکھنا، اللہ دیا آسمانی کتابہ دے ایمان رکھنا، او دے ملائکہ دے ایمان رکھنا، موت تے قیامت دے ایمان رکھنا، اے ایمان ہے۔ دوسرا سوال کر دے، کہندہ سونے دسو اخبرنی عن الاسلام، اسلام دے بارے چ دسو، اسلام کنو آمدے نے؟ تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے اسلام کنو آمدے نے؟ اسلام کنو آمدے نے؟ میرے آقا فرماندے نے ان تشہد اللہ الہ الا اللہ وان محمدن عبدہ ورسولہ، اللہ دی وحدانیت دی گواہی دینا پہلی شرط ہے، نبی پاک دی نبوت و رسالت دی گواہی دینا، اے اسلام دی جیڑی عمارت دینا، اسلام دی جیڑی بلڈنگ ہے، او دا پہلا رکن ہے اللہ نو ایک جاننا تے جناب محمد پاک نو اپنا نبی تے رسول تسلیم کرنا ہے۔ اور دوسری گل میرے آقا فرماندے نے وَتُقِيمَ الصَّلَاةَ، اے جیڑا اسلام ہے جدا سوال قبر دے اندر ہویا ہے، تے میں اے بنیاد لے جا کے اس مقام تے گل سمجھام دی یا اپنے واسطے سمجھن دی کوشش کراں کہ اے جیڑے دین دا مینوں سوال ہونا ہے قبر دے اندر، جیڑے دین دا تینوں سوال ہونا ہے قبر دے اندر، تے تو سمجھنا ہے کہ اے سوال دا جواب دینا بڑا آسان ہے کہ میں کہہ دیاں گا میرا
دین اسلام ہے۔ پہلی گل کہ جے اللہ نو ایک من دیا ہویا، اللہ نو وحدہ لا شریک من دے، او دا کوئی شریک نہیں من دا، تے پھر تیرے اسلام دا پہلا رکن ہے او دا دوسرا جوزے کہ جناب محمد پاک نو صرف نبی نہیں مننا بلکہ آخری پیغمبر مننا ہے، اینا تو بعد کوئی رسول نہیں۔ حضرات میرے محبوب پیغمبر علیہ السلام نے دسیا، نمبر 2 فرمایا وَتُقِيمَ الصَّلَاةَ، اے قبر دے اندر جانا مومنہ مسلمانہ اوتے اس اسلام دا جا کے جواب دینا ہے، ما دینوں کا تیرا دین کیڑا ہے، اے دا جا کے جواب دینا ہے، تے جواب کیویں دینا ہے؟ فرمایا وَتُقِيمَ الصَّلَاةَ، جیڑا بندہ نمازاں دا پابند ہوئے گا، جیڑا بندہ بولو جیڑا بندہ نمازاں دا پابند ہوئے گا، تے کس حد تک پابند ہونا ہے؟ توجہ کریں ذرا، اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے وَعْبُدْ رَبَّكَ وَعْبُدْ رَبَّكَ، اپنے رب دیاں عبادتاں کرنیاں نے اللہ کنی کو دیر تک؟ فرمایا حَتَّى يَأْتِيَكَ الْيَقِینُ، اللہ دی عبادت کرنی ہے تے موت آن تک اللہ دی عبادت ہی کرنی ہے، یعنی نمازاں دا پابند رہنا ہے تے مرد دم تک نمازاں دا پابند ہی رہنا ہے، 5 پڑھنیاں نے تے 5 دا پابند رہنا ہے، درمیان دے اندر دا نہیں لانا، 1-2 پڑھ کے تے پھر اگلے پاسے نہیں جانا، 5 نمازاں پڑھنیاں نے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا صلوات الخمس فی الیوم واللیلہ، رات تے دن دے اندر 5 نمازاں اللہ نے پابند کیتیاں نے، رات تے دن دے اندر اللہ نے 5 نمازاں فرض کیتیاں نے۔ حضرات جیڑا بندہ اینا 5 نمازاں دا پابند ہوئے گا، 2 چیزاں ہو گئیاں، نمبر 3 میرے آقا فرماندے نے وَتُؤْتِ الزَّکَاةَ، تینو اللہ نے مال دیتا ہے، تینو اللہ نے دولتاں دیتیاں نے، تے او دے دیتے ہوئے مال دا شکرانہ ادا کرنا ہی، جے نصاب تک پہنچنا تے اے دی زکاة بھی ادا کر، جے نصاب تک نہیں پہنچیا تے پھر تینوں کم از کم صدقہ تے ضرور کرنا پوے گا، خیرات تے ضرور کرنی پوے گی۔ حضرات آئیے ذرا توجہ کر دے جانا، اے 3 چیزاں ہو گئیاں، میں تینوں ہن 4تھی چیز دسا۔ میرے آقا فرماندے نے وَتَصُومَ رمضان، چوتھی چیز ہے کہ رمضان دے روزے، رمضان دے روزے ماننا 10 جن نے زندگی چ نماز نہیں پڑھی او تے کہے گا کہ میرا دین اسلام میں، جن نے زندگی چ کدے مال ہوندیاں زکات نہیں دیتی او کہے گا کہ میرا دین اسلام میں، اور کوشش دے باوجود جویں میں تینوں دنیا دے اینا امتحانی سنٹراں دی مثال دیتی ہے نا، توجہ کری، دنیا دے امتحانی سنٹراں دی مثال دیتی ہے کہ علم آندا بھی بھول جائے گا۔ حضرات ایتھے دنیا دے رٹے لگائے کام نہیں ہونا، اس قبر دے وچ تے عملی طور تے کام ہونا ہے۔ حضرات توجہ کری، توجہ کری، میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، ایک دن میرے آقا فرماندے نے پتہ کدوں؟ جدو اللہ نے قرآن دی آیت اتاری ہے، اللہ فرماندے نے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، میرے سونیاں اپنے قریبیاں نو اپنے کول بلا لے، سونیاں اپنے عزیزاں نو اپنے کول بلا لے، اونا نو واز کر، اونا نو تبلیغ کر۔ میرے آقا فرماندے نے میری پھپھو جام تسی بھی آ جاؤ، اے میری بیٹی فاطمہ تو بھی میرے کول آ جا۔ میرے آقا اور بھی اپنے عزیزاں نو بلاندے نے تے میں
میں تینوں گل مصطفیٰ دی بیٹی دی سنا دیاں. میرے آقا فرمانے نے یا فاطمہ تو سلینی ما شئت من مال محمد. اے میرا پتر فاطمہ، اے میری لاڈلی بیٹی فاطمہ، اے میرا جگر گوشہ میری بیٹی فاطمہ، سلینی من مالی ما شئت. میرا بیٹا میرا پتر آجا میرے کولو منگ لے. میرا جیڑا مال ہے، میری جیڑی دولت ہے نا، او اپنے بابا کولو مطالبہ کر، میں دنیا چ تیریاں ضرورتاں پوریاں کر دے واں. میرے کولو مطالبہ کر، میں دنیا چ تیریاں حاجتاں پوریاں کر دے واں. لیکن ایک گل یاد رکھی میری بیٹی فاطمہ، ایس دنیا دے اندر تیرا بابا اپنی حیثیت دے مطابق تیریاں ضرورتاں پوریاں کر دے گا. جے کل قیامت تو میدان محشر دے اندر اللہ دے سامنے پیشی دے موقع دے جے تیرے پلے عمل نہ ہویا تے تیرا بابا محمد تینوں رب کولوں چھڑا نہیں سکتا. اے میری بیٹی فاطمہ میں چھڑا نہیں سکتا جے تیرے پلے عمل نہ ہویا. سیدہ فاطمہ نو انج قبر دے اندر اتاریا گیا ہے تے ذرا تخیل دی دنیا ہے، تصور دی دنیا میرے نال سفر کریا جے. کہن والا تے اپنے انداز نال کہہ رہا ہوئے گا کی کہندہ اندہ اے قبرے تو جان دی نائی، اے میت کس دی آئی. اے ہے پاک رسول دی بیٹی تے حسن حسین دی مائی. تخیل دی دنیا، خیالاں دی دنیا تے اگوں قبر زبان حال نال بول کے کی کہندی ہے، آندی ہے حسبہ نسبہ لوڑ نہ مینوں. میرے بچ آیا مینوں کی پتا کہ تھے چودھری کھیڑا ہے تے ایتھے دنیا چ بچارا کمی کھیڑا ہے. ایتھے مالدار کون ہے تے غریب کون ہے، ایتھے وزیر کون ہے تے ایتھے مشیر کون ہے، ایتھے بادشاہ کون ہے تے صدر تے وزیر اعظم کون ہے. میں نہیں جانتی. ایتھے میرے کولوں بچنا ہے تے نیک عمل لے کے بچنا ہے، اور او نیک عمل ہوئی نے. اے سوال ہو رہا تیرے میرے کولوں ہوئے گا قبر دے اندر تیرا دین کیڑا ہے تے کیویں جواب دے گا جے او دین دیاں انہاں بنیادی گلاں تے تیرا عمل ہوئے گا، انہاں دین دیاں بنیادی گلاں تے میرا عمل ہوئے گا. تے پھر او تے رٹے لام دی لوڑ نہیں ہو میرے ویرا، او تے رٹے لام دیاں لوڑا نہیں. توجہ کری ذرا، او تے رٹے لام دی لوڑ نہیں ہو. تو ہن جا سکنا قبرستانہ دے اندر، جاندا ہی ہوویں گا، لنگدا ہی ہوویں گا، کتے اپنی ماما دی قبر تے کھلو کے دعاواں منگدا ہوویں گا، کتے اپنے بابا دی قبر تے کھلو کے دعاواں منگدا ہوویں گا، کدے اپنے ویر دی قبر تے کھلو کے دعاواں منگدا ہوویں گا، کدے اپنے بیٹے دی قبر تے کھلو کے دعاواں منگدا ہوویں گا تے آنسو بہاندا ہوویں گا. لیکن جے پوچھ لویں انہاں نوں کہ یار تہاڈا حال کی ہے، اے تینوں مڑ کے موڑ جواب نہیں دے سکدے تے نہیں دینا. آندے نے جا ویکھ قبر دی وادی نوں، روز لنگنا قبرستان دے کولوں دی ٹھاٹھ باٹھ بنا کے لنگ جانے. کدے سوچیا ہی نہیں ہوں کہ میں بھی کدے اس مٹی دے تھلے آ کے دبیا جانا ہے، مینوں بھی ایتھے آ کے میرے عزیزاں نے دفنا دینا ہے. دھیان کر قبرستان کیوں جانا ہے؟ میرے نبی نے سبب دسیا، وجہ دسی ہے. آقا فرماندے نے قبرستان اس واسطے جانا ہے کہ تینوں بھی موت یاد آوے. قبرستان جاندا صرف ایک مقصد، یا انہاں نے دعا کر تے یا اپنی موت یاد کر، اپنی آخرت یاد کر. جا ویکھ قبر دی وادی نوں، آبادیاں دی بربادی نوں، اور چھڈ دنیا دے غم شادی نوں. کہ لا الہ الا اللہ، رکھ یاد قبر دیاں کنداں نوں. کلے آئی جانائی
اوتھے بہن بھرا پیو ماں نے نال نہیں ہونا، بیوی بیٹی بیٹے نے نال نہیں ہونا، سجن بیلیاں نے نال نہیں ہونا۔ اللہ رکھ یاد قبر دیا کندانو، نہ پلی کفن دیا بندانو، چھڑ جانا زن فرزندانو، کہو لا الہ الا اللہ۔ اے تو کلے ہو گئے جوڑے نے، کئیاں دیاں بیویاں ٹر گئیاں بندے کلے، خاوند فوت ہو گئے نے، بیویاں بیوگی دی زندگی گزار دیا نے پئیاں، اے تو کلے ہو گئے جوڑے نے، کئیاں ماں پیاں نے مکھ موڑے نے، تے کئیاں ہتھی پتر ٹورے نے، کہو لا الہ الا اللہ۔ انہاں دا جا کے کدے حال ویکھی جیڑے تیرے گھراں وچ وسدے سن، تیرے محلے وچ وسدے سن، تیرے آس پاس رہندے سن، تے مر گئے نے، روح قبض ہو گئی ہے، زندگی تے کدے روزہ نہیں چکھیا، زندگی تے کدے نماز نہیں پڑھی، تے اوتھے اونا نو سوال ہویا تے جواب اونا دا کی بنیا ہوئے گا، اونا دا جواب کیسا ہونا؟ نہیں میرے عبیرہ، اے ساریاں زبانی گلانی، میں مطمئن ہو جاواں گا، تو مطمئن ہو جائیں گا، جدو اپنے کسے پیارے دی قبر بنائیے، او دی قبر دے اتے میں کلو پھولا دیاں پتیاں میں پا دیتیاں، 2 کلو 5 کلو میں پوری دی پوری قبر دی مٹی لکا دیتی ہے، نہ پھولا دیاں پتیاں دے نال، لیکن جے اندر والے نو سوالاں دا جواب نہ آیا تے تیریاں پتیاں دا کی فائدہ ہے؟ اتے اگر بتیاں لانا جمعرات دیاں جمعراتاں جا کے، نہ اے پھلاں دیاں پتیاں پانیاں جائز نے، نہ اتھے اگر بتیاں لانیاں جائز نے، نہ اتھے جناب اے بلب ٹیوباں جا کے بالنیاں جائز نے، نہ قبر دے اتے کتبے لکھنے جائز نے۔ حضرات اتھے اگر بتیاں بھی لگا لے، ایک نہیں پوری ڈبی نہیں، کو 2-4 کو درجنہ ڈبیاں لگا دے، اتے راہ لنگ دیا لوگ تے آکھن گے فلانے نے اپنے ابے دی قبر تے اگر بتیاں لا کے چنگی خوشبو تما دیتی ہے، لیکن یاد رکھی میرے عبیرہ، جے او دے اندر قبر دی اوز تنگ وادی دے اندر جے او دے اپنے نیک عملاں دی خوشبو نہ ہوئی تے تیریاں اگر بتیاں لگائیاں دا کوئی فائدہ نہیں۔ حضرات ایسے انداز دے نال اپنے اس بابے دی قبر تے، اپنے ویر پرا پتر دی قبر تے تو ایک حافظ قرآن نہیں 10 حافظ قرآن بٹھا لے، 10 حافظ قرآن نہیں 100 حافظ قرآن بٹھا لے، 100 حافظ قرآن نہیں کدے پورا ملک بھی او دے اتے آ کے بہ جائے تے قرآن دیا تلاوتہ کرنیاں شروع کر دے، جے انہیں زندگی چا آپ نہ کدے نماز پڑھی تے نہ انہیں قرآن دیا تلاوتہ کیتیاں، نہ انہیں زندگی چا کدے روزے رکھے، خدا دی قسم ہے اے میرے ہاتھ اندر اللہ دا قرآن ہے، میں بات سچی پیا کرنا وا۔ حضرات کسے بھی چیز دا کوئی فائدہ نہیں جو ہونا کہ بندے نے آپ نمازاں نہ پڑھیاں ہوئیاں، جے آپ روزے نہ رکھے ہوئے۔ حضرات جڑے دل گئے نے دنیا تو رمضان دے مہینے دے اندر دوپہر دے ویلے آتے گلیاں دے اندر بازاراں دے اندر بدماشیاں کر دے چلے گئے، سگٹا پیندے نے کوئی حیا نہیں، نہ خدا دا حیا ہے، نہ رسول دا حیا، نہ اسلام دا حیا، نہ گلی چ لنگ دیا کسے وڈیرے بزرگ دا حیا ہے، سگٹا چلاندہ سرے عام مینوں ایتھے ایک گل یاد آ گئی ہے، توجہ کری نظر آ، ایک بازار دے اندر یہودی اور او دا ایک معصوم بچہ گزردا سی پیا تے اس یہودی دے پتر دے منہ دے
اندر کھجور پائیے تے اے چبایا جا رہا ہے، اے کھجور نو کھاندا جا رہا ہے۔ انج کر کے یہودی دی نظر پیندی ہے، معصوم بچہ ہے، نابالغ بچہ ہے، چھوٹا بچہ ہے، اپنے پتر وال ویندا تے زوردار تھپڑ ماردا ہے، اپنے بیٹے دے چہرے دے اوتے کھجور نکل کے اوتھے جا پیندی ہے۔ پوچھدا بابا منو کیوں مارے آئی؟ تے بابا اپنے بیٹے نو جواب دیندا ہے تینو حیا ہونی چاہیے سی کہ مسلمانہ دے احترام والا مہینہ ہے، اونا دے روزیاں والا مہینہ ہے، پر آج دے مسلمانوں کی آکھاں اور یہودی تے حیا کرے جا گلیاں بازاراں دے اندر آج بھی نوٹ کر لے عیسائی تیرے پنڈ دے اندر وس دینے او تیرے رمضان دا احترام کردہ نظر آئے گا، عیسائی تیرے مہینے روزیاں والے دا حیا کردہ نظر آئے گا، لیکن کلمہ پڑھن والا مسلمانہ دے گھر وچ پیدا ہوئے اینو رمضان دا حیا نہیں۔ میں کہنا بندیا خدا دیا تینو رمضان دا حیا نہیں، تینو رحمان دا حیا نہیں، تینو نبی سلطان دا حیا نہیں، تینو رب دے قرآن دا حیا نہیں۔ حیا ہوندا جے بیمار بھی ہوندا تے اندر لک کے کھاندا، اندر وڑ کے کھاندا، چھپ کے کھاندا، ہٹا کٹے ڈیریاں تے سریام حکے پہ چل دینے، گھراں دے اندر روٹیاں پیاں چل دیاں نے۔ ایک دور او سی حضرات جدوں دوپہر دے ٹائم دے اج تو کوئی 25-30 سال پیچھے چلے جاؤ، لوگاں دے گھراں دے اندر دوپہر نو اگ نہیں سی بلدی ہوندی۔ ہن جناب دوپہر دا کیے صبح ویکھ لے 10 بجے ویکھ لے 11 بجے ویکھ لے لوگاں دے گھراں وچ چولہے چل دے، روٹیاں پک دیاں نے پئیاں، کھانے تیار ہو رہے نے، چاواں پک دیاں نے پئیاں، ناشتے لنچ بندے نے پے۔ حضرات اینا ندیم دا حیا کیتا، پوچھ امام دے نال میرے تے غصہ نہ کری، اپنے من دے اندر ذرا چاتی مار کے سوچ کے اپنے آپ نو جواب دے لے، جدو اینا ساریاں چیزاں تے تیرا عمل نہیں جیڑیاں اسلام دیاں بنیادی چیزاں نے، جدو فرشتے پوچھن گے تیرا دین کیڑا تے کی جواب دیویں گا؟ کی جواب دینا ہے؟ کی جواب دیویں گا؟ حضرات جواب اوہی دیوے گا جڑا اللہ نو ایک جاندہ ہے، دربارہ تے نہیں سر ٹکاندہ، مزارہ تے بابیاں نو مشکل کشا حاجت روا نہیں مندہ، صرف کلے اللہ نو مشکل کشا مندہ ہے، اللہ نو حاجت روا مندہ ہے، اللہ نو بگڑی بنان والا سمجھ دے، اللہ نو ڈوب دیاں تارن والا جاندہ تے مندہ ہے۔ حضرات او اللہ نو ہی کھوٹی کھری کرن والا جاندہ قسمتاں، اللہ اکبر کبیرہ، اللہ دے بارے اے دا ایمان یقینے او یہ جیڑا میرے سونے نبی دی سنت دے مطابق 5 نمازاں دا پابند جواب ہوئی دے سکے گا، جیڑا اپنے مال دی خیرات بھی کردہ، زکاة بھی دیندہ، صدقہ بھی دیندہ، جواب ہوئی دے گا قبر دے اندر، جیڑا روزیاں دا پابند ہوئی دے گا، دوسرا بندہ رکھ رٹے لٹا لے جواب ہوندہ۔ خدا دی قسم جواب نہیں ہونا، نہیں جواب ہونا۔ سارے لوگ تسی جانتے ہو، میں نے یہ دسو کہ سکولہ جی پریکٹیکل ہوں کہ نہیں؟ سر نہیں مارنا، زبان کھولو، سکولہ چھ بولو، میں جھوٹ نہیں بول دا بیا، پریکٹیکل ہوں تے کی خیال ہے قبر چ کوئی پریکٹیکل دا تیرا کوئی اوتھے چیک نہیں ہونا؟ پریکٹیکل دیا کیوں سر جی پریکٹیکل دیا کاپیاں چیک ہوں دیا نے؟ پریکٹیکل دا مطلب کہ اپنا کیتا حساب عمل نامہ تیرا پہنچنا بورڈ دے اندر انہاں ویکھنا کہ انہیں پریکٹیکل کیتا ہے کہ ہو جا کیسا پریکٹیکل ہے، اور وہ پریکٹیکل ساڈا قبر دے اندر بھی پیش ہونا ہے۔ سرکار کلمہ پڑھے آجے تے کلمہ پڑھن تو بعد نمبر نماز دا سی پڑھی ہے، ایویں کہیں گا کہ میں تے کہنا کر دو وے کڑا کوئی ایڈا کوئی مشکل کام میں، فرشتے کہیں گے من ربو کا تے میں کہہ دیاں گا
حضرات ہوتے پہلا جواب ہی نہیں ہونا من ربوں کا، تیرا رب کون ہے؟ اس واسطے کہ اس رب اگے چکیا ہی نہیں، کیویں کہے گا کہ میرا رب اللہ؟ اس رب دا حکم من کے روزہ رکھیا ہی نہیں، رمضان کئی گزار دیتے تے دنیا تو چلا گیا۔ اس رب دا کیویں کہے گا کہ میرا رب اللہ؟ انہیں مال دیتا ہے تے صدقہ نہیں، خیرات نہیں، زکوٰۃ نہیں، کیویں کہے گا کہ میرا رب اللہ؟ تے کیویں کہے گا کہ میرے نبی محمد نے صلی اللہ علیہ وسلم، کیونکہ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، فرمایا لوگو الصوم جنت، قبر دے اندر بندہ لیٹے ہے تے میرے آقا فرماندے نے عذاب آئے گا، تے عذاب نو بچان واسطے، عذاب نو بچان واسطے، عذاب تو بچان واسطے سب تو پہلے نمبر تے بندے دے سامنے اللہ دا قرآن آوے گا، اللہ دا قرآن۔ اور کون؟ میرے آقا فرماندے نے جیڑا بندہ پڑھ دے روزانہ رات نو سو لگیا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، جیڑا روزانہ سو لگیا سورہ ملک دیاں تلاوتاں کر دے، قبر دے اندر انج عذاب آن لگے گا اس بندے دے قریب تے اگے اللہ دا قرآن آ جائے گا۔ اللہ دا قرآن کہے گا میں عذاب نہیں ہوم دینا، انہیں مینو پڑھے ہے، مینو پڑھے ہے، حدیث دے الفاظ نے انہیں مینو پڑھے ہے، لوکاں دے کولوں پڑھوان دے لفظ کدرے بھی نہیں آئے، انہیں مینو پڑھیا، مینو تلاوتہ کیتیاں نے۔ میں تینوں اگلی بھی گل سنا دیا، جدو میدان معاشر آئے گا اللہ دے دربار دے اندر اسا پیش ہونا ہے، حضرات اوتھے بھی اللہ دا قرآن سامنے آ جائے گا، اللہ دے دربار دے اندر ساڈے انج موڈے نال موڈا لا کے انسانی شکل وچ کھڑا ہو جائے گا، کدے لئی؟ جن نے قرآن پڑھیا ہوئے گا تے رب نو کہے گا یا اللہ اے دیاں گناہاں تے اے دیاں غلطیاں تے اے دیاں خطاواں تے پردہ پا دے تے اینو اپنی جنت دا مہمان بنا لے۔ اللہ کہیں گے کیوں؟ قرآن کہے گا میں تیرا کلام نہیں، اللہ کہیں گے ہاں میرا کلام ہے، تے پھر میری گل من، اللہ فرمان گے جا میں مان لئی۔ اس بندے دے گناہاں تے اللہ پردہ پا کے اینو جنت دا راہ وکھا دیں گے۔ اللہ اسی طرح ہی قبر دے اندر چونکہ پہلا معاملہ، پہلا مرحلہ قبر دے اندر ہے، ادھروں عذاب دوجے پاسے آ جائے گا، پیراں والے پاسے آئے گا تے حضرات اگے نمازاں آ جان گیاں، جنہاں نمازاں پڑھیاں نے انہاں نو قبر دے عذاب تو نمازاں بچان گیاں، جنہاں نمازاں نہیں پڑھیاں خدا دی قسمیں، خدا دی قسمیں جے اندر چاتی مار سکدا ہوندا، اگلا معاملہ ویکھیا ہوندا تے پھر تینوں پتا ہوندا کہ تیرا بابا ویر پرا کیڑے حالے چوتھے کی پیا او دے نال بیت دا کی ہوندا پیا، آدھا توجہ کری تے غور کردا جائیں۔ اسی طرح دوسرے پاسے ہو، سجے پاسے ہو یا کھبے پاسے ہو عذاب آئے گا تے اسی طرح صدقہ خیرات آ جائے گا، دوسرے پاسے ہو عذاب آئے گا تے اگے روزہ کھڑا ہو جائے گا۔ میرے آقا فرماندے نے الصوم جنت، اوے ایمان والے او جیڑا روزہ او ڈھالے، اللہ دے عذاب تو بچان واسطے روزہ ڈھالے۔ تو انہوں پتہ ہے ڈھال کدوں استعمال ہوندی ہے؟ ہاں جی، میدان جنگ دے اندر فوجی اپنے دشمن دے وار تو اپنے آپ نو بچان واسطے ڈھال این جگہ کردہ اپنے آپ نو بچاندہ ہے، روزہ ڈھالے یہ رب دے عذاب تو بچنا چاہنا ہے۔ میرے بزرگا، میرے جوانا، میری ماں، میری بہن، روزے دا اہتمام کر، نمازاں دا اہتمام کر۔ میرے آقا فرماندے نے الصوم جنتن، اے جیڑا روزہ اے ڈھالے تینو عذاب قبر تو بھی بچا لوے گا، اے روزہ تیرے واسطے ڈھال بن جائے گا۔ جویں قرآن انسانی شکل اندر میدان معاشرے
وچ رب دے سامنے پیش ہویا ہے ایویں روزہ بھی رب دے سامنے پیش ہو جائے گا۔ اللہ اکبر، روزہ پیش ہو جائے گا تے روزہ بھی کہے گا اللہ جویں قرآن نے تیریاں جویں قرآن نے سفارشاں کیتیاں ایویں میں بھی سفارشاں کرنا۔ حضرات قرآن دیاں سفارشاں تے روزے دیاں سفارشاں منیاں جان گیاں۔ جنت دے 8 دروازے نے، انہاں دروازیاں وچوں ایک دروازہ جدا نام باب الریان ہے، او دے وچوں صرف اللہ دے روزے دار بندے گزرن گے، روزے دار بندے گزرن گے۔ حضرات دا توجہ کر دے جانا، میرے نبی نے تے گل ہی مکا چھڑیے۔ میرے آقا فرماندے نے، اللہ اعلان کر رہے نے الصوم لی وانا اجزی بہی، اوے کی روزے دے ثواب دیاں گلاں کر دے ہو۔ آقا فرماندے نے رب اعلان کر دے نے بندے دا روزہ میرے لئی تے میں اپنے بندے لئی۔ اللہ پتہ کی اندے نے ملائکہ نو، فرشتہ نو، اللہ پاک فرماندے نے او ملائکہ سارے 11 مہینے توجہ کریا جے 11 مہینے تساں ایدیاں نمازاں لکھیاں جڑیاں پڑھیاں نے، انہیں جڑے صدقے خیرات کیتے تساں لکھیاں، جے حج عمرے کیتے تساں، جڑا کوئی چنگا اخلاق کوئی چنگی بولی تساں لکھ لیا، جی اللہ جی تہاڈا حکم سی لکھ لیا۔ ہن رمضان شروع ہو گیا، اللہ فرماندے نے ہن تسی بند کر دیو، ہن روزے دار جانے تے پروردگار جانے، روزے دار جانے تے پروردگار جانے۔ اللہ جی اے دوسری قرات دی انج دی بھی ہے، اللہ فرماندے نے الصوم لی وانا اجزی بہی، اللہ فرماندے نے روزہ میرے واسطے رکھیا سو، ٹھیک ہے، تے میں اس بندے دی ملاقات دا بڑا شوق رکھنا کہ کیڑے ویلے اے دی دنیا دی زندگی پوری ہوئے تے میرے کول ہوئے تے میں دے نال ملاقات کرا۔ رب ملاقات دا شوق رکھ دا ہے اس روزے دار دی، اس واسطے پھر انہاں رمضان دے اندر نمازاں دا ثواب، روزیاں دا ثواب، دوسری نیکیاں دا ثواب جڑا اللہ فرماندے نے ہن تسی فارغ ہو، تسی ذرا کوئی مہینہ سکون کر لو، ہن روزے دار جانے تے پروردگار جانے۔ حضرات اس واسطے اے جڑا رب نے دیتا ہے نا موقع، انہوں غنیمت جانیے، ضائع نہ کیجئے، دعا کیجئے، جڑے بیمار نے اللہ صحت یابیاں عطا فرما دے، تے جڑے روزے رکھ رہے نے اللہ روزے صحیح معنی نبھان دی تے اللہ انہوں نے قبول بھی فرما لے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔